امام الانبیاء دے غلاماں مبارکاں دتیاں نے، فرشتے بھی مبارکاں پہ دیندے نے۔ کون؟ عمر ابن خطاب، جنہ تے اسلام نے آن دے اتے جبریل میرے نبی دی بارگاہ چاہ کے آکھے سونے آسمانہ تے تمہ پہ گئیاں نے، آسمانہ تے فرشتے جناب عمر ابن خطاب دے ترانے پہ پڑھ دے نے، عمر ابن خطاب دیاں گلاں پہ کر دے نے، عمر ابن خطاب دے نعرے پہ مار دے نے۔ کون آیا وے؟ اے او عمر ہے جدے کلمہ پڑھن دے اتے اسلام نو عزت مل گئی ہے۔ حضرت عمر ابن خطاب آئے، اسلام نو عزت ملی۔ کیسی عزت ملی؟ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضور دا کلمہ پڑھ لیا نا تے اذان دا ویلا ہویا تے حضور دی بارگاہ چرد کیتی، اے ودو ہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، سونیاں اذان بند کمرے چ نہیں پڑھنی۔ 40 مسلمان نے، ہزاراں دی تعداد چ کافر نے، 40 صاحب ایمان نے میرے نبی امام الانبیاء دے غلام عمر ابن خطاب آئے نے کیا سونیا اے مدینے دیا لاڑیا، خدا دی خدائی دے بادشاہ، مدینے دیا تاجدارہ ہن چھپ کے اذان نہیں پڑھنی، یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجر والے آو سونے اپنے بلال نو فرما دے وہ بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھے۔ بلال کعبے دی چھت تے کھڑے ہوئے نے، آواز آئیے اللہ اکبر اللہ اکبر۔ جس ویلے آواز آئیے اشہدو ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، جدو آواز آئی ابو جہل بھی کرو نکل آئے، ابو لہب بھی کرو نکل آئے، سارے بےایماناں نو اگ لگ گئی، اگ میں گولا ہو گئے، آکھن لگے انہاں دی اے جرت، انہاں مسلماناں دی اے جرت، انہیں سرے عام اذاناں ہون لگ پیاں نے، پر انہاں عقل دے آنیاں نو اے نہیں پتا ہن کون آیا وے جدے آن دے نال اللہ نے اسلام نو عزت عطا فرما چھڈی ہے۔ سارے کافر کٹھے ہو گئے، باہر نکلے جڑے ویلے ویکھیا سینے کعبہ وال، کعبۃ اللہ وال ویکھیا، کعبے دی چھت تے بلال کھڑے نے اذان پہ پڑھ دے نے، ادھر عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے نے، آپ دے ہاتھ دے وچ تلوار ہے، میان چوں نکالی تلوار، آپ اس طریقے دے نال تلوار نو لہرا رہے نے، تلوار جڑی اس طریقے دے نال لہرا رہے نے تے کافراں نو گویا مخاطب ہو کے کہہ رہے نے خبردار میرے نبی امام الانبیاء علیہ السلام دے وال یا میرے آقا دے کسے غلام دے وال یا اسلام دے وال کسے میلی اکھ کر کے ویکھیا، اج عمر ابن خطاب اعلان کردہ وے اج تو بعد چھپ کے نہ اذان پڑھی جائے گی نہ نماز پڑھی جائے گی۔ جن نے اپنی بیوی نو بیوہ کراؤنا ہے سامنے آ جاؤ، بچے یتیم کراؤنے نے سامنے آ جاؤ، اے کافرو جان لو اج عمر مدینے والے مصطفیٰ تو قربان ہو گیا وے۔ اج اسا کلمہ مصطفیٰ دا پڑھ لے آئے، اج حضور دی بارگاہ دے وچ حاضری دے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام بن گیا ماں، اج مدینے والے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی غلامی کر لئیے۔ جدو سنیا نا کسے کافر دی مجال نہیں کہ اگے آ جاوے، تم دبا کے پیچھے مڑ گئے، آپ نو فاروق کیوں آکھیا گیا ہے؟ 2 صفاں بنیاں، ایک صف دی سرپرستی حضرت سیدنا عمر بن خطاب کر رہے ہیں، ایک صف دی سرپرستی حضرت امیر حمزہ حضور دے چچا جڑے اللہ دے بھی شیر نے رسول اللہ دے بھی شیر نے وہ فرما رہے نے، یہ دوویں صفاں جس ویلے بنیاں نا اذان سرے عام ہوئی جماعت ہوئی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا عمر تے ساڈا فاروق ہے۔ کی فرمایا؟ عمر تے ساڈا، بولو تے صحیح، عمر تے ساڈا فاروق ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عمر ہوئے جڑا آیا ہے تے اسلام تے کفر وچ فرق آ گیا ہے، اسلام اور کفر دے اندر فرق کرنے والا فاروق دے معنی یہ نے
تو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کی پوچھتے ہو آپ دی عظمت، جانشین مصطفیٰ خلیفہ ثانی حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی عظمت و شان، آپ دے فضائل، آپ دے مناقب اگر پڑھیے، فضائل پڑھیے تے بے شمار نہیں، مگر یاد رکھو ایک دن جبریل امین میرے تے تیرے نبی امام الانبیاء دی خدمت بابرکت چاہے آ کے عرض کر دینے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ آؤ مسلمان بھائیو، حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آپ فرما دینے امام الانبیاء علیہ السلام نے میں نو فرمایا عمار بن یاسر عرض کی تھی لبیک یا سیدی یا رسول اللہ، مدینے دیا تاجدارہ میں حاضرہ کملی والیا حکم ہوئے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہنے میری بارگاہ میں جبریل آئے نے، جبریل نے آ کے میری بارگاہ سلام محبت پیش کیتا ہے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میں سلام دا جواب ارشاد فرمایا، میں جبریل امین نو فرمایا وے اے جبریل اج میری بارگاہ دے وچ میرے یار عمر دیاں شاناں سنا، جڑیاں فضیلتاں حضرت عمر فاروق نو اللہ نے آسماناں تے عطا فرمائیاں نے نا، آسماناں دے وچ جڑیاں شاناں تے عظمتاں تے فضیلتاں اللہ نے عطا فرمائیاں نے، اج میرے سامنے میرے عمر دیاں شاناں سنا۔ پتہ چلیا عمر فاروق دی شان سننا مصطفیٰ دی سنت ہے۔ حضرت عمر ابن خطاب دا شان سننا، آپ دی عظمت، آپ دی رفت، آپ دے فضائل و مناقب، اے سننا اتنی بڑی بلند بختی اور خوش بختی ہے کہ ساڑھے آقا دی سنت ہے۔ فرمایا میرے عمر دیاں شانہ سنا، تے جبریل امین نے امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے ہاتھ بن لے، میرے آقا امام الانبیاء دی بارگاہ دے وچ ہاتھ بن لے، آکھیا مدینے دیا تاجداراں ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، ساری کائنات تو عظمت والی شان اللہ نے سونیاں تو انو عطا فرمائیے، ایڈی عظمت والی شان سارے رسولاں وچوں کسے نبی رسول نو عطا نہیں کی تھی، تسا فرما رہے ہو آج میرے عمر دی شان سنا۔ سنو مدینے والے آؤ، اے نبیان دے سلطان امام الانبیاء علیہ السلام دی بارگاہ جبریل عرض کر دینے یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم، اگر بینو جناب نو علیہ السلام جیا زمانہ مل جاوے، اے نہ وقت تے ویلا ملے جنی دیر جناب نو علیہ السلام نے اپنی امت دی اندر رہ کے اللہ رب العالمین دے دین دی تبلیغ کیتی ہے، اگر اے نہ وقت مل جاوے میں تواڈے عمر دیاں شاناں پڑھن لگ پواں، عمر دے قصیدے پڑھن لگ پواں، عمر دیاں شاناں عظمتاں بیان کرن لگ پواں، سونیاں 950 سال مک جاوے گا عمر دے فضائل مکن وچ نہیں آنے۔ اینیاں شانہ اللہ نے عمر فاروق نو عطا کیتیاں نے کہ اے ویلا مک جائے گا، پر جڑیاں اللہ نے حضرت عمر ابن خطاب نو عظمتاں تے شانہ دیتیاں نے نا، وہ شانہ نہیں مکنیاں۔ اینا اللہ مقام اللہ نے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نو عطا فرمایا ہے۔ کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ؟ حضور دے سسر دا نام نبی پاک علیہ السلام دے سورے دا نام عمر ابن خطاب ہے۔ آپ دی بیٹی حضرت سیدہ ام حفصہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ جان رحمت دے نکاح دے اندر نے، کل کائنات دے مومنہ دی ماں حضرت ام حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، اینا دے بابا دا نام ہے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ کسے بے ایمان نو کی پتا ہوئے میرے عمر نو اللہ نے کنیاں شانہ عطا فرمائی ہیں؟ دیکھو نا، بندہ کو ملے تے انہوں بندہ پوچھتا ہے سنا بھئی کی حال ہے، کتھوں آئے ہیں؟ اجنبی ہوئے تے انہوں پوچھے جاندہ ہے کتھے رہنا ہے، کتھوں آئے ہیں؟ آج 15 صدیاں گزر گئیاں، 15 صدیاں بعد بھی کو پوچھے کہ عمر کتھے رہندے نے تے جواب کی ملے گا؟ جواب ملے گا جتھے نبی رہندہ ہے اتھے ہی عمر رہندہ ہے، جتھے امام الانبیاء رہندے نے اتھے عمر رہندے نے۔
کیوں نہ ہوئے میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے دو وزیر آسمانہ تے نے دو وزیر زمین تے نے اے مازاق دے کاجل والیا مدینے دے لاڑیا جڑے آسمانہ دے وزیر نے انہاں دا نام کی ہے نبی کریم علیہ السلام نے فرمایا آسمانہ تے میرے دو وزیر ایک دا نام جبریل ہے ایک دا نام میکائیل ہے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے زمین تے تواڈے وزیر نے انہاں دا کی نام ہے امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایک دا نام ابو بکر صدیق ہے ایک دا نام عمر ابن خطاب ہے جتھے خدا دی خدائی دا بادشاہ آرام کردا ہے نال ہی نبیاں دے تاجدار دے وزیر آرام فرما رہے ہیں کوئی بنیا دو چار ملکاں دا حاکم کوئی بنیا دو چار ملکاں دا حاکم میرے کملی والے دی دو جگ تے شاہی میرے کملی والے دی دو جگ تے شاہی میرے کملی والے دی دو جگ تے عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہر امت دے اندر اللہ نے کوئی نہ کوئی محدث پیدا کیتا ہے کوئی نہ کوئی محدث ہر نبی نو اللہ نے عطا فرمایا وے اے مازاق دے کاجل والیا ہر نبی نو اللہ نے محدث عطا فرمایا وے تہاڈی امت دے وچ کوئی محدث ہے وے آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں میری امت دا محدث میرا عمر ہے میری امت دا محدث میرا عمر ہے یا سیدی یا رسول اللہ مازاق دے کاجل والیا اے محدث کون ہے محدث کنو آخ دینے نبی کریم علیہ السلام دے غلاموں فرمایا تتکلم الملائکۃ علی لسانہ فرمایا محدث ہو ہوندا ہے جدی زبان تے فرشتے بول دینے محدث کون ہے جدی زبان تے فرشتے بولن پتہ چلیا عمر ابن خطاب کلام کر دینے تے انہاں دی زبان تے اللہ نے حق بھی جاری کیتا ہے انہاں دی زبان تے فرشتے بھی بول دے یہ ہے شان حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کون حضرت عمر ابن خطاب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا آیا میرا عمر ایڈیاں شانہ دا مالک ہے ایڈیاں عظمتاں دا مالک ہے کہ جنہ دے آن دے نال سارے اسلام نو اللہ نے عزت عطا فرما دیتی او عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ دے متعلق سرکار نے فرمایا اذا ذکر الصالحون فرمایا جدو نیکاں دا ذکر کرو نا تے میرے عمر نو بھلیا جے نا میرے عمر دا ذکر بھی کریا جے جدو نیکاں دا ذکر کرو صالحین دا ذکر کرو چنگیاں دا ذکر کرو اعلیٰ لوگاں دا ذکر کرو تے سرکار نے فرمایا ادوں کی کرو میرے عمر نو یاد رکھیا جے بولو میرے عمر نو یاد رکھیا جے اس روایت دے الفاظاں تو پتا پیا چل داوے عمر ابن خطاب میرے نبی امام الانبیاء دی نگاہ نبوت دے اندر نیکاں وچوں اعلیٰ نیک نے میرے نبی امام الانبیاء علیہ السلام دے اس حدیث دے الفاظاں تو پتا چلدا پیا ہے عمر ابن خطاب صالحین وچوں بڑے اعلیٰ درجہ رکھن والے نیکاں وچوں اعلیٰ درجہ رکھن والے اے اعلیٰ ظرف لوگاں وچوں اعلیٰ نے یاد رکھ لو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں نیک لوکاں دا ذکر کرو نیک لوکاں نو یاد کرو پھر میرے عمر نو بھلیا جے نا میرے عمر نو یاد رکھیا جے عمر ابن خطاب ایڈی اعلیٰ شان رکھن والے کہ مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول ہمیشہ ایک چادر رہندی سی جڑی آپ اپنے کندھے دے اوتے رکھ دے نے مولا کائنات حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ اس چادر نو چند پیوند لگے ہوئے نے او چادر نو اپنے کندھے اوتے رکھ دے نے حسنین کریمین دے
بابا جان اپنے کندھے دے اوتے چادر نو ہمیشہ سنبھال کے رکھن والے ایک نبی پاک امام الانبیاء دے نوکر علی پاک دے سامنے آئے آ کے عرض کردے نے یا امیر المومنین حضور تسی اس چادر نو جڑی پرانی ہو گئی وسیدہ ہو گئی ہے حضور اگر حکم کرو تے میں چادر لیا دیواں تحفے دے طور تے علی پاک دیاں اکھاں بھج گئیاں علی پاک رون لگ پے فرمایا سن لے تو کہنا ہے چادر لیا دیواں تینوں کی پتہ ہے چادر کڈی عظمت والی ہے یہ چادر کڈی برکت والی ہے حضور کوئی گستاخی ہوگی تسی رون لگ پے ہو کوئی گستاخانہ جملہ بول چھڑے آوے بیٹھ کے ہاتھ جوڑ کے معافی منگن لگ پے آؤ تے مولا کائنات مولا مشکل کشا نے فرمایا نہیں نہیں کوئی گستاخی نہیں ہوئی حضور پھر روئے کیوں وہ آپ نے فرمایا تینوں کی پتہ ہوئے اے چادر دے اندر کنیاں حکمتاں چھپیاں نے اے چادر نو تو کہہ رہے ہیں بسیدہ ہو گئی ہے پرانی ہو گئی ہے پر یاد رکھ لے تو نہیں جاندا اے چادر کڈی برکت والی چادر ہے اے کڈی چادر نسبت والی چادر ہے حضور اے چادر کیڑی نسبت والی ہے کیڑی برکت والی ہے اے دسو نا مولا کائنات مولا مرتضی نے فرمایا اے ساڈے یار عمر ابن خطاب دی دتی ہوئی نشانی ہے اوے جڑے علی حضرت عمر ابن خطاب دی دتی ہوئی چادر دا اینا ادب کردے نے ایڈا سنبھال کے رکھیا اپنے سینے نہ لا کے رکھیا جس مولا علی شیر خدا نے عمر فاروق دی دتی چادر نو ایندی قدر دے نار رکھیا وے ذرا توجہ تے کرو او علی حضرت عمر ابن خطاب دی کنی عزت کردے ہو حضرت عمر ابن خطاب دے نال کنا پیار کردے ہون گے تے کیوں نہ کرن عمر ابن خطاب نے کہ جنہ دے نکاح دے اندر مولا علی شیر خدا دی سگی بیٹی حضرت ام کلثوم بنت فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت سیدہ فاطمہ دے پتن اطہر وچوں جڑی اولاد اللہ نے عطا کی تھی مولا علی شیر خدا نو انہاں وچ ایک نام ملدا ہے حضرت ام کلثوم کبریٰ رضی اللہ تعالی عنہ جنہ دا نکاح حضرت عمر ابن خطاب دے نال ہویا یعنی حضرت عمر ابن خطاب مولا علی شیر خدا دے داماد نے کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ہوگی کہ کہندے نے علی پاک تے عمر پاک دا تنازع سی معاذ اللہ میں کہہ تو تے قرآن نو نہیں مندا قرآن آندا والذین معہ اللہ دا قرآن آندا ہے آپس وچ بڑے محبت کرن والے نے آپس وچ محبت کرن والے نے رحماء بینہم آپس وچ پیار کرن والے نے اشداء علی الکفار کافراں تے سخت سن آپس پیار کردے نے